اے جڑے لبیک پاور پا گیا نا اے ممتاز قادری تسی بھی پتر والے ہو تے میں بھی 5 سالہ پتر ہوئے تے بڑھا پیو بھی ہوئے تے بہنا بھی ہون تے برا بھی ہون آخری ملاقات کرے ممتاز قادری تے 5 سالہ اپنے بچے نو چوک کے روے بھی نہیں پھانسی دے پھندے دی طرف جا رہے سی باہر بیرون ملک نہیں سی جا رہا تے 5 سالہ پتر ہوئے تے بہنا تے بڑھا پیو بھی ویکھ کے تے روے نہیں میں اقبال کو پوچھا میں کہا اقبال دس ہوئے اے پاور کیڑی ہے پھندا پتر ہوندے تے 5 سال رج کی بھی نہ ویکھیا ہوئے تے جیل وچ گزارے ہون تے پھر پھانسی دے پھندے دی طرف جاندیاں اپنے چھوٹے پتر محمد علی نو چک کے تے پیار دے کے کہے گھبرانا نہیں میرے بعد تم بھی وہی کام کرنا ہے جڑا میں کیتا ہے اے گھر جا کے سوچنا ہے گل میں اقبال کو پوچھا میں آخر بہنا نو ویکھ کے تو ویسے ہی بندے نو رونا آ جاندا بہن خالی فون کر دے وے نا بھائی جان میں تانگا تے برا دا کچھ نہیں رہ جاندا تے دسو اپنی بہنا نو روانہ کر دے بھی ممتاز نہ رویا پتر نو ویکھ کے بھی نہ رویا بڈھے باپ نو ویکھ کے نہ سب تو چھوٹا برا وے 6 براواں وچوں سب تو چھوٹا ہے تے 5 برا جا رہے ہون واپس تے باپ بھی جا رہے ہوئے تے ملک دل پذیر صاحب میں نو کیا بھئی اسی انہوں جاندے کیا 1 منٹ رک تے کہندے رکیا نہیں مڑ کے بھی انہیں نہیں ویکھیا انج کردا گیا انج انہوں نے کہا مڑ کے انہیں نہیں ویکھیا کہندے سانو بڑا دکھ لگ رہے سی لیکن ممتاز دسیا جے مڑ کے ویکھدا تے لوگا کہنا سی جی مارن لگیاں گولیاں تے بڑا دلیر سی تے پھانسی تے پھندے دی مڑ ویکھدا سی ممتاز کہندے انج کردا گیا میں اسی آواز دیندے سی بھائی جان 1 منٹ رکنا ذرا انج کردا سی میں اقبال کو پوچھا دسو اقبال کیڑی پاور سی جس پاور نال ممتاز قادری چلدا گیا اقبال کہندا دل زیش کیوں توانا می شود خاک ہم دوش سریا می شود اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے سینے محبت رسول ہوے اس تو بغیر بندہ دلیر نہیں توجہ میں گل مکان لگا توجہ ممتاز قادری 5 فٹ اگے چلے عملے تو آج تک چل کے پھانسی دے پھندے دی طرف کوئی نہیں گیا چل دیاں وہ پیچھے انہاں دیاں ٹنگاں کمی جاون وہ کہے یار جلدی ٹرو یار وہ پیچھے انج ہون پہ تے ممتاز قادری چلدا گیا انہاں مرزائی عملہ بھرتی کیتا ممتاز نو پھانسی دین واسطے تسی جوانیاں تواڈیاں کدوں کم آنیاں جدو مرزائی لے جا رہے ہونے ممتاز قادری نو پھانسی دی پھندے دی طرف تو کتنے خوش ہونے نا جیسی محافظ ناموس رسالت نو پھٹے چاڑ رہے ہیں ممتاز قادری اس واسطے بھی ہوتی رب نے حفاظت کی تھی تو نہیں رویا جے ممتاز قادری دے خوشی دے آنسو بھی آ جاندے نا تے نا مووی بنا کے انٹرنیٹ تے دے دینی سی کہ عاشق رسول نے جڑا پھانسی سے پھندی طرف جاندے رویا ممتاز قادری تہاڈا سر جھکا کے نہیں گیا تہاڈا قیامت تک حضور دی امت دا سر اٹھا کے گیا ہاں جی تہاڈا سر جھکا کے دسو جی تہاڈا سر جھکا کے گیا سر بلند کر کے گیا جاندے چھال مار کے پھانسی دے تختے تے چڑھ گیا تے پھندے نو جا کے جاندے جا چومیا کہنے لگا او پھندیا میں تینوں تاں چومیا تو حضور تک پہنچن دا ذریعہ انہیں تے جلیو قرون اولا دی یاد تازہ کر کے رکھ دے ایتھے جڑے ممتاز قادری دے خلاف گل کرنے نو سوچن صحیح ہو کے دے خلاف گل کرنے ہاں وہ محافظ انہاں ملک بشیر دا پتر نہیں ماریا سانو درد جس گل دا ہے اے 70 بندے گلشن اقبال دے دروازے تے مر گئے سانو پتہ ہی نہیں کون مریا نہیں پتہ مینوں تانوں اگر پتہ ہوئے تو پتہ نہیں اخبار نہیں پتہ ممتاز قادری دا درد سانو کیوں ہویا انہاں ملک بشیر دا پتر نہیں ماریا انہاں محافظ ناموس رسالت شہید کیتا اور دنیا دا دستور ہے کسی تے کتے نو وٹا مار دیو تے مالک نو برداشت نہیں اے تے حضور دے درد دا محافظ سی اور انہاں نو جواب مل گیا جدوں مدینہ پاک گئے انہاں نو جواب اتھے ملیا جدوں در رسول تے حاضر ہون لگے تے نعرہ کو کدا لگیا ممتاز دا رسول اللہ دی طرفوں جواب آ گیا تسی مردود ہو تے میری بارگاہ وچ جڑا مقبول ہے وہ ممتاز ہے
ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا. ایویں ذکر ہوندا ترخان دے پتر دا جتھے فرشتے بھی سانس نہیں لیندے اتھے نعرہ کیویں لگیا. اعلی حضرت بریلوی کہندے ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا ورنہ خوشی میری طرف دیکھ کے مسکرائی کیوں. لو جی میری گفتگو ختم. اے لبیک دا نعرہ ممتاز قادری لایا جدوں پھانسی دا پھندا گالے چ پہ ہوے ایتھے نعتاں پڑھنی حضرت جی کیڑا مشکل ہے. ہاں جی ایتھے کوئی مشکل ہے ایتھے نعتاں پڑھنی ایتھے لبیک کہنا کیڑا مشکل ہے. پھندا گالے چ ہوے تے جلاد نو کہے یار پھٹا تو اس وقت تک نہیں کھچنا جدوں تک میں لبیک یا رسول اللہ نہ کہوں. علم الدین تے غازی ممتاز ایک ہوئی بلکہ اگر کوئی مقابلہ نہ ہوئے نا میں ایک مقابلہ نہ ہوئے نا علم الدین ماریا انارکلی دے ایک دکاندار نو ممتاز قادری ماریا وقت دے گورنر نو اور گورنر بھی ہو جڑا کھلے ہوئے سور سی پورے کفر دی نمائندگی کر رہے سی 295 سی یہ کالا قانون ہے اور کھلے ہوئے سور سی اس ویلے حکومت بھی انہاں دی سی پیچھے بھی ہو یہود و نصارا کھڑے سن او گستاخ عورت ننکانے دی اور شیخو پورے جیل جا کے اپنے پورے خاندان نال دے نال ملاقات کیتی. اگر میں اس دی ایک گستاخی تو انو ایتھے دساں نا تے تسی مینوں قتل کر دے. اس عورت نے حضور دے بارے کی کیا اے او دے نال جا کے کھڑا ہویا پریس کانفرنس کیتی تے ممتاز قادری اب پھر کیا کرتا. ممتاز قادری تے ازل وچ چنے ہوئے سی جیڑا میں مقابلہ نہیں کردا. ممتاز علم الدین دے جنازے 6 لاکھ بندہ شریک ہویا. غازی ممتاز دے جنازے 60 لاکھ بندہ کیویں آ گیا. ہاں جی نہیں ہویا. امام احمد بن حنبل دے جنازے 16 لاکھ بندہ سی. تاریخ دا سب تو بڑا جنازہ سی امام احمد بن حنبل دا. لیکن غازی ممتاز تے جناب ہن صدیاں کوئی گزرن گیاں تو پھر کوئی ریکارڈ توڑے گا نا. ہاں کوئی آئے گی گل تو پھر ریکارڈ ٹوٹنا ہن بڑا مشکل ہوگا. ممتاز قادری چلے ہو گل ہی ہو رہے وچ پھندا پایا ہوئے گاڑے تے پھر کہے لبیک یا رسول اللہ تے جیل گونج اٹھے بھئی عاشق رسول جا رہا ہے. اینجو تا ویکھ کے ہس پوے. کنوں ویکھ کے ہسیا؟ انہاں نوں ویکھ کے ہسیا جنہاں نوں علم الدین ویکھ کے ہسیا. تے جدوں پھانسی تو اترے تے اکھاں بھی بند ہون تے گردن بھی لمبی نہ ہوئے تے گردن انہاں مینوں کیا میں پوری کوشش کیتی گردن تے رسے دا نشان ویکھن دی. کہندے نشان کوئی نہیں سی تے میں آکھیا جھلیا جنہاں دی خاطر گئے انہاں ہاتھ رکھ لیا اور نشان پہنو رہنا سی تے اکھاں کنے بند کیتیاں. بات سمجھ آئی کوئی نہیں. میں تے جا کے انہاں دے پیراں تے پگڑی رکھی. میں کیا حضور دی باسی جو کچھ کر سکتے سی کردے رہے. حضور دی بارگاہ وچ شکایت نہ لانا کہ مولویاں کچھ نہیں کیتا. جنہاں نہیں کیتا بے شک انہاں دا دسنا. میں تا ویل چیئر تے بھی بیٹھ کے تیری خاطر 2 واری جیل وچ گھسیٹا گیا. اے 23 جنوری نو مینوں نپ کے لے گیا. جڑی 23 جنوری مینوں موٹر وے تو نپیا این جویں ڈاکو نپے جاندے تے مینوں کوڑ لگ پات اس کمرے 'چ رکھیا جتھے حیوان بھی نہیں سن رہ سکتے. میں باہروں بندہ نال لے کے گئے سی بھائی میری خدمت کرے گا. اس بندے نو بھی میرے تو علیحدہ کر دیتا. میں 24 گھنٹے 4 گھٹ پانی پیتا کیونکہ نہ اتنے طہارت دی کوئی جگہ ایڈے ایڈے لال بیگ اتنے تے میں نو اتنے جناب حیوانہ میں تیمم کر کے نمازاں پڑھدا رہا. تے میں ممتاز قادری نو کیا میں ویل چیئر تے کیتا تھا کچھ نہیں. میرا تعارف اتنا ہی ہے کتا پاک رسول اللہ دا بھونکے شور مچاوے. ہاں جی نہ عالم نہ حافظ نہ بس اتنی بات. کتا پاک رسول اللہ دا میں تسی حضور دے غلام بیٹھے ہو. اے علماء بیٹھے تسی حضور دے غلام بیٹھے ہو. میرا تعارف اتنا ہے. ایک کتا کی لوکاں دے گھراں جو بوٹیاں تلاش کرنا اینو کوئی ذاتی اغراض ہیں پتر باہر بھیجنے ابو باہر ویزے لوانا چاہتا نہ کتا پاک رسول اللہ دا بھونکے شور مچاوے. کیوں جی ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاوے. بس اتنا مقصد ہے. کیوں جی اور کوئی مقصد نہیں. تے میں ممتاز قادری دے پیراں تے تاں پگڑی رکھی سی. میں کہ حضور دی بارگاہ وچ شکایت نہ لانا. جو کر سکتے سی تیرے واسطے کر کیتا. اساں کچھ نہیں اساں کچھ نہ کر سکے تینوں چھڑا نہ سکے. اے امت میں آکھا 18 کروڑ عوام ہوئے پاکستان کا مطلب کیا ہوئے. علم الدین نو لوگ پھانسی لاون پھر تے گل بندی ہو انگریز ہون. اے سانو دسن اے کون سن. اے دا جرم کی سی. اے جرم ہے حضور دی عزت تے پیرا دینا. اے جرم تے حضرت عمر بھی کیتا. اے تے عمیر بن عدی بھی کیتا. اے تے محمد بن مسلمہ بھی کیتا. اے تے عمیر بن امیہ بھی کیتا. اے تے مولا علی بھی کیتا. اے تے امیر حمزہ بھی کیتا. میں آکھا جے اے جرم ہے ممتاز قادری تے سارے صحابہ کیتا.
ਇਹ ਤੇ ਇਲਮ ਦੀਨ ਵੀ ਕੀਤਾ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਇਕਬਾਲ ਤੇ ਕਾਇਦ ਆਜ਼ਮ ਖੜੇ ਹੋ ਗਏ, ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਮੈਂ ਤੇ ਹਾਂ ਜੀ ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਪੈਰ ਚੁੰਮੇ ਇਲਮੁद्दीन ਦੇ, बुढ़े सैयद 85 साल उम्र सी शाह साहब दी, आपने पैर चुम के लोगों दी चीखां निकलियां। उन्हें कहा शाह जी ऐ की कीता है तरखान दा पुत्र, इदी तां जे दाढ़ी भी नहीं आई, वेख के भी कुरान नहीं पढ़िया, तुसी मुहद्दिस अलीपुरी ते सैयद हो के पैर क्यों चुमे? आपने फरमाया जलियो मैं सैयद हो के तरखान दे पुत्र दे पैर तां चुमे ने मेरे नाने दी इज्जत ते पैरा ज दिता। रहेगा यूं ही उनका, इंज करके हुजूर नाल प्यार करना है, इंज लब्बैक दा नारा लाना है, पाकिस्तान है जो तब्दीली ले आनी। मुमताज कादरी दा आखिरी पैगाम जांदे जांदे उन्हें अपने भाई नूं, बैठो एक मिनट मुंडियो, बस जी हुण बात खत्म, तवज्जो। मुमताज कादरी जांदे जांदे मलक दिल पसीर नूं अपने वड्डे भाई नूं कहा, उन्हें कहा भाई जान हुजूर दी उम्मत नूं दो पैगाम मेरी तरफों देने, एक एक जिवें तुसीं मैनूं हसदे वेख रहे हो ना फांसी दे फंदे दी तरफ, ऐ पैगाम जाके देना कि असी गुस्ताखी रसूल दी जान लेना भी जानदे हां ते हुजूर दी इज्जत दी खातिर जान देना भी जानदे हां। जिवें तुसीं मैनूं हसदे वेख्या ना, मैं जिवें 27 गोलियां हसदे मारियां सन, मैं हसदे फांसी दे फंदे दी तरफ जा रहा। दूसरा पैगाम उन्होंने अपने भाई नूं दिता, मलक दिल पसीर नूं, उन्हें कहा हुजूर दी उम्मत नूं जाके अर्ज कर देना कि मैं नामूस रिसालत दी खातिर जान दे के जा रहा ते कब्र च मैनूं निजामे मुस्तफा दा इंतजार रहेगा। ये हुण तुसीं लाना है लब्बैक दे जरिए, बस ऐ ही नारा लाना है नौजवान बच्चों, लब्बैक, इंज नहीं। अब डी चौक के 6-6 फुट उठ के मुंडे नारे लांदे सन, तुसी नहीं उछलना, आए उत्ते बल्लभ लगे तुसी नहीं उछलना, वैसे लब्बैक दा नारा लाना है, लब्बैक